دا پتری تسی الف انار پہ بکری پہ پنکھا تے ٹوپی سے سمر پڑھ دے ہو ساڑھے اعلیٰ حضرت آدن انج نہ پڑھو الف نال امیر المومنین علی بے نال باب العلوم علی پے نال پیکر شجاعت علی تے نال تابع رسول علی سے نال ثابت قدم علی جیم نال جذبہ جہاد منبع علی ہے نال حفظ المومنین علی خے نال خلیفۃ الرسول علی دال نال دعوت حق دے من والا علی زال نال ذاکر رب علی رے نال رحمت للعالمین دا ویر علی زے نال زینب دا بابا علی شین نال ساقی کوثر علی شین نال اللہ دا شیر علی سواد نال صاحب کمال علی زواد نال جنت ضمانت دے من والا علی دوئی نال طاہر اتھر علی زوئی نال ظلم مٹا من والا علی این نال عظمت دا والی علی غین نال غیرت اسلام علی ہووے سنی تے بولے نا فے نال فاطمہ دا شوہر علی حق نعرہ حیدری حیدری جی فے نال فاطمہ دا شوہر علی مہربانی سرکار فے نال فاطمہ دا شوہر علی کافے نال فاطمہ دا شوہر علی کاف نال کعبے دا گوہر علی چھوٹے کاف نال کونو ما صادقین علی لام نال لے کے مثال علی میم نال مظہر العجائب علی عین نال خود عظمت والا علی غین نال غیرت میں اسلام علی فے نال فاتح خیبر علی لام نال لے کے مثال علی ہے نال ہدایت یافتہ علی اور بولو نہ بولو اور یہ نال شیر یزدان علی علی حق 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 نعرہ حیدری اللہ فرمائندہ ہے الذین ینفقون فی السراء والضراء ساڈی راہ وچ اوکھے سوکھے ہوویں نا او خرچ کر دین